لوگو لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں جے جدے اندر سورت فاتحہ نہیں پڑھی جاندی، وہ نماز جنازے دی ہوئے، فرضاں دی ہوئے، سنتاں دی ہوئے، نفلاں دی ہوئے، عید دی ہوئے، وہ نماز کوئی بھی ہے، کوئی نماز نہیں۔ اے بات میری مسلک دے علماء خطبہ مسجد وڑ کے قرآن پڑھ کے وضو کر کے مسجد دے اندر منبر تے چڑھ کے کہن گے لوگو جس نماز دے اندر سورت فاتحہ نہیں وہ نماز نہیں۔ کہنے لگے امام دے پیچھے کتھے لفظ آئے نے؟ کنز الامال اٹھائیے کتاب الصلاۃ باب القراء پہلی حدیث ہے، اور یہ حدیث بھی 12 سنداں دے نال آندی ہے۔ کنز الامال لکھن والا کٹر حنوی ہے، آندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھدا۔ حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے 9 ہجری دے اندر یمن دا شہزادہ مسلمان ہویا ہے، فرماندے نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، جڑا بندہ امام دے پیچھے نماز پڑھدا انہوں چاہیے سورت فاتحہ پڑھے، لہٰذا سورت فاتحہ تو بغیر کوئی نماز نہیں۔ جنازے دی پہلی تکبیر تو بعد ذکر خدا دا ہے، سورت فاتحہ پڑھی جا رہی ہے، الحمدللہ رب العالمین حمدنی عبدی الرحمن الرحیم اثنی علی عبدی مالک یوم الدین مجدنی عبدی، اللہ دی تعریف ہو رہی ہے، ذکر خدا دا ہو رہا ہے۔ اس تو بعد سورت نال پڑھی گئی، دوجی تکبیر ہوئی، دوسری تکبیر تو بعد کی پڑھیا جاندہ ہے اللہم صلی علی محمد وَعَلَىٰ آلِ مُحَمَّدٍ كَمَا صَلَّيْتَ عَلَىٰ إِبْرَاهِيمَ وَعَلَىٰ آلِ إِبْرَاهِيمَ درود پڑھیا جاندہ ہے۔ پتہ لگا جنازے دی پہلی تکبیر تو بعد ذکر خدا دا ہے، دوجی تکبیر تو بعد ذکر مصطفیٰ دا ہے۔ جنازہ مکمل ہوندہ ہے دعاواں پڑھن تو بعد پھر میت نو قبر دے اندر لایا جاندہ ہے۔ جدو میت نو اتارنے ہو دو کی کہنے بسم اللہ وعلا ملت رسول اللہ، پھر میرے پیغمبر دا ذکر موجود ہے۔ جدو منا موئی مٹی دے اندر لاہت دے اندر ڈال کے اتے مٹی پا دیتی جاندی ہے، آسمان تو منکر نکیر آ جاندے نے، اگر بندہ نیک ہے تے مبشر بشیر فرشتے ہوندے نے، آن کے آندے نے من ربوں کا تیرا رب کون ہے؟ آندہ ربی اللہ۔ پھر پوچھا جاندہ ما دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام۔ تیسرا سوال ہوندہ ہے من نبیوں کا تیرا نبی کون ہے؟ کاموں کی دے بسنے والو اردہ گرد تون والے ہو، قرآن دیو پروانے ہو۔ اگر ایک کہے میرے نبی آدم نے جواب درست نہیں سمجھا جائے گا، اگر کہے میرے نبی نوح نے جواب درست نہیں سمجھا جائے گا، اگر کہے میرے نبی ابراہیم موسیٰ عیسیٰ نے جواب درست نہیں سمجھا جائے گا، یہ تھے نبیاں دی واہ نہیں۔ پھر قبر چ نہیں پوچھا جاندہ من پیروں کا تیرا پیر کیڑا ہے، کیڑے پیر دی تو بیعت کردہ رہا، کیڑے پیر دا مرید رہا، نا نا نا، بلکہ پوچھا جاندہ من نبیوں کا تیرا نبی کون ہے؟ آندہ نبی جی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہوں پوچھیا جاندہ ہے، یہ آندہ نبی جی محمد۔ ادھرو عرشہ تو آواز آن دی ہے ان صدق عبدی، میرے بندے نے سچ بولے ہے، فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا لہو بابا الی الجنہ۔ میرے پیغمبر دا نام آیا ہے، عرشہ تو آواز آگئی، میرے بندے نے سچ بولے ہے، آئیے جنت دا بستر لگ جاندہ ہے، جنت دا لباس پہنایا جاندہ ہے، جنت تو جنت دے بھی چوئی دی قبر چھ دروازہ کھول جاندہ ہے۔ میرے پیغمبر دی شان مقام ہے، میرے نبی علیہ السلام دی عظمت ہے۔ پتہ ہے لگا ماں دی مہد تو لگ کے قبر دی لہد تک، مہد تو لہد، مہد دا مانا گود ہوندہ ہے، ماں دی گود تو لگ کے قبر دی لہد تک، پہلے ذکر خدا دا بعد ذکر مصطفیٰ ہے، پھر تینوں مننا پائے گا وہ تھان تھان نہیں جتھے میرے نبی دا نا نہیں۔ پھر مننا پائے گا ورفعنا لکا، اجے آواز نہیں، ورفعنا لکا۔ بابا جی سامنے تھے، کیمرہ فٹ کر لیا، آندے نے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے، سب تو اچھا شان پایا سلطان نے، کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا۔
اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. چار چفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھے سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا اللہ تھانو سارے نو مکے لے جائے. دعا کرو اللہ بیت اللہ دیاں رونقاں بحال کر دو. خدا دی قسمیں بڑا دکھ ہوندا ہے ویکھ کے نا بہت زیادہ بیت اللہ جڑا ہے نا وہ بھریا ہی سونا لگدا ہے. اللہ بیت اللہ دیاں رونقاں واپس لے. اللہ اس وبا نو اوتھے لے جا جتھے کوئی جاندار چیز نہیں. اچھی کہہ دو آمین. اللہ سانو سارے نو مکے مدینے لے جا. جے نہیں اتوار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا. اللہ عرفات چوی لے جائے اچھے کھلو کے ذرا مارو تیاننی اے وچے جے پھر دے ویکھو عربی جواننی گورے نشو نالے رومی پلواننی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا. اس واسطے مننا پائے گا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک. اذا ذکرت ذکرت مائی جتھے میرا ذکر ہوئے گا اتھے محبوبہ تیرا ذکر ہوئے گا. اگر ربوبیت میری ہوئے گی ختم نبوت تیری ہوئے گی رب العالمین میں ہوواں گا رحمت للعالمین تسی ہوو گے. عبادت میری ہوئے گی امامت تیری ہوئے گی جہان میرا ہوئے گا نظام تیرا ہوئے گا مخلوق میری ہوئے گی امت تیری ہوئے گی انسان میرے ہون گے غلام تیرے ہون گے حوض میرا ہوئے گا ساکی تسی ہوو گے عابد تسی ہوو گے معبود میں ہوواں گا ساجد تسی ہوو گے مسجود میں ہوواں گا. قرآن میرا ہوئے گا بیان تیرا ہوئے گا حرکت تیری ہوئے گی برکت میری ہوئے گی دعا تیری ہوئے گی عطا میری ہوئے گی سر تیرا ہوئے گا در میرا ہوئے گا آسمان میرا ہوئے گا سہرگاہ تیری ہوئے گی جبریل میرا ہوئے گا دربان تیرا ہوئے گا ابو بکر میرا ہوئے گا یار تیرا ہوئے گا عمر میرا ہوئے گا وزیر تیرا ہوئے گا عثمان میرا ہوئے گا مشیر تیرا ہوئے گا وہابی میرے ہون گے پروانے تیرے ہون گے. نعرہ تکبیر شان مصطفیٰ مقام مصطفیٰ بلندگی مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان شہر اہل حدیث یوسف مسرونی صاحب ساری حدیث ربانی سونیا عثمان میرا ہوئے گا مشیر تیرا ہوئے گا علی میرا ہوئے گا پہرے دار تیرا ہوئے گا محبوبہ عائشہ میری ہوئے گی بیوی تیری ہوئے گی سونیا بلال میرا ہوئے گا بانگا تیرا ہوئے گا سونیا محبوبہ صحابی تیرے ہون گے ولی میرے ہون گے سونیا فیصلہ تیرا ہوئے گا مرضی مرب ذوالجلال دی ہوئے گی سونیا جنت میری ہوئے گی سرداری تیری ہوئے گی. ورفانا پڑھو ورفانا لکا ذکرک محبوبہ میں تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے اسی تے ادو تھوڑا ذکر کر چھڑیا سی جدو اجے زمین تے آسمان بھی بارز وجود نہیں آیا کوئی نبی بھی دنیا تے جلوہ گر نہیں ہویا اسی تے محبوبہ ادو بھی تیرے ذکر دے چنڈے گر چھڑے سن وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن
किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माअकुम लतुमिनुन्न बिही व लतनसुरुन्ना काला अक़ररतुम व अख़ज़्तुम अला ज़ालिकुम इसरी कालू अक़ररना काला फशहदू व अना मअकुम मिनश्शाहिदीन। कोई नबी दुनिया ते आया नहीं जदों आदम दी मिट्टी अजे गोई गई सी उदों भी मेरे महबूब नूं अल्लाह ने खत्मे नबूवत दे अंदर लिख दिता सी काफ कुन दियां मंजिला अजे पईलियां सल। तर्जमा हो जाए वो बोल दे रही काफ कुन दियां मंजिला अजे पईलियां सल जदों मेरे मुहम्मद दी लोई होई सी रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी आया पूरे जहान दा चन बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी समसाम जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी। मेरे पैगंबर दा जिक्र आलमे अरवाह दे अंदर भी मौजूद है। अगे आइए ना जरा मैं अगे चला हजरत इब्राहीम दी दुआ दे अंदर जिक्र मुस्तफा मौजूद है। बैतुल्ला पाया तकमील तक पहुंच जाता है अर्शां तो आवाज आउंदी है मेरे खलील और मंगो ते सही की मंगदे हो जो मंगोगे मैं अता कर देंगा। वाह खलील मैं तेरी फहमो फरासत तो भी जग वार दियां। आइए जरा गौर कीजिए ना खलील ने बैतुल्ला बनाया ते हुण की आंदे ने अल्लाह जिड्डा वड्डा तेरा घर एडा वड्डा ही खतीब चाहिए ते असीं मसीतां दे 2.5 करोड़ ला छड्डने मौलवी रखण दी वारी आउंदी है फिर 2-2 महीने मीटिंगां करना फिर आना लोहे लै लैंदे ही लभ जे ना वक्ती तौर ते मसले दे खिलारो बाज बारी च रख छड़ो बोलते नहीं यही है ना। लेकिन हजरत इब्राहीम अलैहिस्सलाम दुआ करने वाला भी नबी ते आमीन कहने वाले भी नबी मंगन वाले कौन ने जिथे दुआ करते ने दुआ करने वाला कौन है खलीलुल्लाह आमीन कहने वाले इस्माइल ज़बीहुल्लाह जिथे मंगते ने ओ बैतुल्लाह जो मंगते ने ओ मुहम्मदुर रसूलुल्लाह। रब्बना वबअस फीहिम रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हजरत इब्राहीम की दुआ च जिक्र मुस्तफा मौजूद है। आइए अगे चला इथे क्या इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। हुण अज़ीज़ुल हकीम कौन है युसब्बिहु लिल्लाहि मा फिस समावाति व मा फिल अर्ज़ अर्ज़िल मालिकिल कुद्दूसिल अज़ीज़िल हकीम हुवल्लज़ी बअस फिल उम्मियीना रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। फरमाया सी उम्मियां दे विचों अपने नबी नूं भेजे अनपढ़ां चों डांगरियां चों राहजन सन बड़े परले दर्जे दे डाकू ते चोर सन। अब वेखो ना अल्लज़ीना यत्तबिऊन रसूल नबीयल उम्मीयल लज़ी नबी दी सिफत भी उम्मी है आए भी उम्मियां दे विचों। मैं हदीस बुखारी दी शुरू च पढ़ी है हिर्ज़ल लिल उम्मीयीन उम्मियां दे निगहबान बन के आए। जदों उम्मी दी निस्बत लोगां वाल होएगी एदा माना अनपढ़ होएगा जदों उम्मी दी निस्बत नबी वाल होएगी फिर ये नहीं कहना अनपढ़ नबी नबी दी जात दी तौहीन है बल्कि उम्मी ओनू क्या जांदा है जेड़ा किसी इंसान कोलों ना पढ़िया होए डायरेक्ट रब रहमान कोलों पढ़िया होए। और माइकल हार्ट एक गुजरिया ईसाई राइटर उन्हें किताब लिखी है दुनिया के 100 अजीम इंसान।
او دے ٹائٹل دے اتے انہیں پہلا نام لکھیا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں پوچھا بھی تو عیسائی ہے, اے نبی تے مسلمانہ دا تو تے مندہ ہی نہیں, تو پہلا نام کیوں لکھیا ہے؟ اس عیسائی نے کو جواب دیتا, انہیں کیا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے, کہے دے 5 استاد, کہے دے 10, کہے دے 20, کہے دے 18, کہے دے 12. دنیا دی ایک واحد شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں, کیونکہ محبوبہ استاد شگرد نالو اللہ ہوندا ہے. شگرد جتھے مرضی پہنچتے لوگ کہتے ہیں استاد استاد ہے, تیرے نالو اللہ زمین دی دھرتی تے میں بنایا ہی کوئی نہیں, تیرا استاد بناواں کینوں؟ نعرہ تکبیر, عظمت مصطفیٰ, شان مصطفیٰ, مقام مصطفیٰ, حضرت مولانا یوسف قصوری صاحب. اس واسطے زمین تے استاد جدا بنے نا وہ نبی نہیں ہوندا. مرزا غلام احمد قادیانی سی نا, کانا الو دا پٹھا, وہ بول دے نہیں. اے دے کلاس ویلو سن حضرت مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ, تے تھانوں پتہ اللہ کر کے سارے ملن گوٹیا کوئی نہ ملے. انہیں جدو نبوت دا دعویٰ کیتا تے مولانا فرمان لگے او کھچے جان دیئے, ماسٹر تینو کان پھڑا کے تینو چھتر مار دینا, ہوندا جاندا تینو کچھ نہیں, ہن تو نبی بن گیا. اور پھر ترقی بڑی, سیالکوٹ کچہری دے اندر مہانہ 15 روپیے دی تنخواہ سی, منشی تو ڈائریکٹ دی سیٹ چکے, ڈائریکٹ ہی نبی بن گیا. دیکھو نا, منشی تو نبی, کیسی گل ہے, وہ بول دے نہیں. میں اگلے دن بات کہی, میں کیا کئی کانفرنس آج, میں کیا مرزائیو مرزے دی کوئی بدکاری, کوئی عیاری, کوئی گناہ, کوئی بدماشی ایک چٹ تے لکھ کے منو پیش کرو, اگر ایدیاں کتاباں چوئے دے گناہ ثابت نہ کرا, میں مسلک اہل حدیث تے اسٹیج تے ہونا چھڑ دیاں گا. نعرہ تکبیر, مسلک حق اہل حدیث, ترجمان مسلک حق اہل حدیث حضرت مولانا یوسف قصوری صاحب. کوئی گناہ ایسا نہیں جیڑا مرزے دی اندر موجود نہ ہوئے, کوئی دنیا دی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے, کوئی خوبی ایسی نہیں. اور الحمدللہ ہر میدان چ ساڈے علماء نے دا تعاقب کیتا ہے. جدو انہیں 1908 دے اندر اشتہارات, 1903 دے اندر اشتہار لگائے, چیلنج میرے نہ مناظرہ کرے, امرسر دے اندر لگے, لوگوں ہندوستان دیا چوکاں چ لگے, او دے اس چیلنج نو قبول کرنے والے اہل حدیث دے سرے خیل مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ 11 دن تک یہ دینا مناظرہ کیتا. 12ویں دن مرزا آگے چڑھ کے نسیا. پھر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے فرمایا کہ میں تینوں چیلنج کرنا. ساڈے کالم دین نے انہاں نہ مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جے, محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. وہ پتہ ہی کون سن, بول دے رہے, بولو. مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ, مولانا معین الدین لکھوی دے دادا جان. اور مولانا محی الدین عبد الرحمن لکھوی صاحب نو پتہ لگا تو انہاں محمد حسین بٹالوی نو کہا یار انہوں 10 دنوں دا ٹائم ہی تو بڑا لمحہ دے چھڑے ہے, انہوں دے 3 دن دا ٹائم ہے نا, دوجے دن ہی پھڑک جانا ہے. دیکھو اپنے زہد اور تقوی دے کنا مان اہل حدیث دے علماء. اور جدو مرزا نو پتہ لگا میرے بارے مولانا محی الدین عبد الرحمن لکھوی صاحب نے بات کہی ہے, مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت کیتے آئی, روضۃ من ریاض الجنہ چ سجدے دی حالت چ فوت ہوئے, اور انہاں دی قبر جنت البقیع بنی ہے. اور مرزا نے کیا کہ منو بھی ایک وحی آئی ہے, الہام ہویا ہے. کی ہویا ہے الہام کہ مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے گھر اولاد نہیں ہو سکتی. انہوں نے کہا بھی تینوں کی نے کیا ہے, میرے تے وحی آئی ہے. وحی کنے آندی ہے, میرا بھی ایک فرشتہ ہے, وہ دا نام ہے ٹیچی, وہ لے کے آیا ہے, یہ دے گھر اولاد نہیں. اللہ نے 10ویں مہینے چ بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ. مولانا معین الدین لکھوی دے باپ مدینہ یونیورسٹی پڑھے, اوتھے ہی موت آئی. جلسیاں دے اندر تقریر کر دے آندے ہوندے سن لوگوں, مرزے دے جھوٹا ہون واسطے کرن واسطے اللہ نے منو دنیا چ بھیجیا ہے. میرا نام محمد علی مدنی لکھوی ہے. اور لوگوں یہ جھوٹا کذاب بے ایمان مرتد, اور جدوں قادیان دے اندر
مرزیہ نے بات کہی کہ مولانا ثناء اللہ امرسری قادیاں دے اندر آ کے حلف دے کے بات کہے کہ لوگوں مرزا مرنا مبالغے دی شکل چ مریا ہے، حلف دین تو بعد مولوی ثناء اللہ امرسری 1 سال زندہ رہ جائے، اسی سارے قادیاں دے مرزئی مسلمان ہو جاواں گے، اسی مسلک اہل حدیث قبول کر لیں گے۔ مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ اتھے گئے، قرآن سر تے رکھ کے کیا قادیاں دے مرزئیو مرزا مرنا مبالغے دی شکل چ مریا ہے، تسی کہ 1 سال زندہ رہ جائے، میں 5 سال زندہ رہاں گا، تسی سال دی گل کیتی ہے۔ ساتھیاں گیا مولانا انہاں سال کیا تو ہی 5 سال کہہ چھڑیا ہے۔ مولانا فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے، اگر آج 50 سال دا بھی اعلان کردا منو 50 سال بھی کچھ نہیں ہو۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، محافظ ختم نبوت علامہ محمد حسین بٹاوی، شیخان اہل حدیث علامہ ثناء اللہ امرسری، علماء حق اہل حدیث، مسلک حق اہل حدیث۔ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے پہلی کتاب القادیانیہ لکھی، لکھ کے سرانے رکھی، مسجد نبوی مدینے دے اندر ستے نے، رات نو خواب چامینہ دلال ابو بکر عمر ملے، روزہ تم میرے ریاض الجنہ چاکا آگے کھڑے نے، پیچھے ابو بکر عمر کھڑے نے، آقا نماز پڑھا رہے نے، وہ پڑھ رہے نے۔ علامہ صاحب کہیں نے میں خواب چ بابے جبریل تے کھڑا سامنے وینا پیا، میں کہے ہستیاں کیویں باہر آ گئیاں؟ کہنے لگے عیسان علیہ ذہین تیرے واسطے آئے نے۔ اگلی گل سننا دی کہنے لگے ایسے دوران میری آنکھ کھلی تے مسجد نبوی دے مناریاں چو اشہد ان محمد رسول اللہ دی آواز آ رہی سی۔ میں اپنی خواب حضرت عبداللہ بن باس ادو مدینہ یونیورسٹی دے چانسلر سن، میں انہوں نے جا کے سنائی ہے خواب آئی ہے۔ چانسلر صاحب کہنے لگے عبداللہ بن باس شیخ فرمان لگے احسان لئی تینو مبارک ہوئے جیڑا تو مرزائیت تے کم کیتا ختم نبوت نے اللہ نے سارے ہی قبول کر لیا۔ سبحان اللہ سبحان۔ اور القادیانیہ کتاب عربی دے اندر لکھی، اس واسطے اہل حدیث دا اعلان سن لو، اج بھی صدیق دی صداقت نو دنیا چ ہے نے پوکن والے۔ میں اپنے علماء دی موجودگی دے اندر، سامعین دی موجودگی دے اندر اس بات دا چیلنج کرنا چاہنا، لوگوں اہل حدیث دا عقیدہ ابو بکر دے بارے چ اس طرح ہے، جس طرح قرآن سچا ہے، جس طرح نبی دی حدیث سچی ہے، اس طرح میرے صدیق دا ایمان سچا ہے۔ آؤ کرو مبالغہ ساڈے نال صدیق دے ایمان تے۔ میں گلہ منڈی دے اندر اہل حدیث دا وکیل اعلان کر رہے ہیں، صدیق دے ایمان تے مبالغہ کرو، پتہ چل جائے گا 20 دن دے اندر تو دنیا تو جاننا ہے کہ اہل حدیث جاندے نے۔ آ جاؤ صداقت مسلک حق اہل حدیث، ہاتھ چوکے صداقت مسلک حق اہل حدیث، سیدنا صدیق اکبر، سیدنا صدیق اکبر، مرکزی جمعیت اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب۔ اوہ اس صدیق دے ایمان چ شک کر دیو جدے بارے آقا نے فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے ہے، قیامت تک جننے لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملتا رہے گا۔ وہ صدیق دی گل جدے بارے حضرت عمر نے فرمایا سی ابو بکر تیرا ایمان ایک پلڑے چ، پوری کائنات دا ایمان دجے پلڑے چ، پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ تو انہوں پتہ ہی نہیں وہ صدیق دے بارے چ کہہ دیو اللہ جنہوں نبی نے اپنی زبان نبوت جو 27 مرتبہ جنتی آکھیا ہے، وہ صدیق دے بارے کہنے جنہیں 17 نمازہ نبی دے مسلح دے پڑھائی۔ تکبیر، عظمت مصطفیٰ حضرت مولانا فیصل افضل